ایویں نا، جیوں مصلیے دی ٹکی تے گھیو بہندا ہے۔ جد تک اوہ ٹیٹ کڈھ وینی، بھجا بہنا ہے۔ ایہہ نہیں کہ اک علامتاً گل ہوندی ہے۔ بھئی کسے نے آکھنا ہووے، انہاں بولا ٹھاؤ ہٹی۔ تے اوہ اللہ دیان بھائی انج بہویں نا، جیوں مصلیے دی ٹکی تے گھیو بہندا ہے۔ ایہہ تہانوں گل دسنی ہے۔ بھئی مصلیے دی ٹکی تے گھیو ترکھا کیویں بہندا ہے؟ پوہ ماہ ہوندا ہے تے چوکھی سردی دا جتلے موسم ہوندا ہے۔ تے گھیو بڑے جمے ہوئے ہوندے ہن۔ اوہ وڈیاں وڈیاں ٹکیاں پکدیاں ہن تے اتوں وت مکھناں نال چپڑیندیاں ہن تے مکھناں دی ہوندی ہے روڑی بنی ہوئی۔ تاں اوہ کجھ وڈکیاں جیہڑیاں ہوندیاں ہن، جنہاں دا دل ہوندا ہے بھئی مصلیے نمانیاں دی ٹکی دا ہی لگ ونجے۔ اوہ نہ وت روڑی نپنی نا، تے جے روڑی نپ کے تاں اوہ ترکھے ترکھی روٹی اتے بہونی بے نال کھورے کجھ نہ۔ تے اوہ وت مصلیاں بھی لاد کیتی ہوندی ہے۔ اوہ بھی آہدے ہن بھئی ساڈی ٹکی تے گھیو ترکھا بہہ ویندا ہے۔ تے کسے اپنے کان کسے کان روگویں بناونی ہووے آ، تے مڑ اوہ مٹھا مٹھا لے وینا بھئی چوکھا اتوں مکھن کھردا ونجے۔ اس توں مڑ ایہہ گل بن گئی۔ بھئی آکھنا بھئی فلانے انج بہویں جیوں مصلیے دی ٹکی تے گھیو بہندا ہے۔ مڑ جد کل ایہہ وڈیرڑے نے جس نوں بتی گھتی ہووے آ، انج ٹیٹ کڈھ کے اوہ پچھلے پیریں ہوندا ہے، بھئی جھب وینا ہے۔ تے اج اوہ گھیوا دی گل کرنی ہے۔ میں آکھیا اس گلا توں شروع کردے ہاں۔ تے ہور بھی اک اکھان چلدا بھئی جیہڑی کریسی نا گھیو، نہ کریسی ماں تے نہ کریسی پیو۔ بھئی گھیو تکڑی شے ہوندی ہے، ٹل والی شے ہوندی ہے۔ دتیاں چار آنے بھی ول ڈھی پوندے ہن۔ اس زمانے کوئی چیز صحیح دی چوکھڑی وکری ہوندی ہے، اوہ گھیو ہی ہوندا ہے۔ تے کھادیاں کوئی اندرا دا بھی بن پوندا ہے۔ اس توں وڈکے آہدے ہن بھئی جیہڑی کریسی نا گھیو، نہ کریسی ماں تے نہ کریسی پیو۔ بھئی جیہڑی ٹیک گھیو دے لیندا، نہ ماؤ توں دپدی ہے، نہ پیو توں دپدی ہے۔ اگاں تہانوں ددھ لسی دی گل سنائی ہے، تاں اج گل گھیوا دی کریندے ہاں۔ بھئی گھیو ڈھیر ورتارے دے ہوندے ہن۔ ہک تاں وچ مالشاں بھی گھیوا دیاں کرویندے ہن۔ دوجی کوئی سراں تے تھدا لاونا ہووے تاں اوہ بھی قطرہ گھیو لے کے تے سراں تے وال بھی چوپڑ لینے۔ تے تریجا کھانا وچ تاں مڑ گھیوا دی کیا ہی بات ہوندی ہے۔ پہلے ہک تاں تساں اکھان سنیا وا بھئی نالے روگویاں تے نالے دو دو۔ روگویاں کے ہوندیاں ہن؟ روگویاں پکاونا واسطے آٹے وچ گھیو گھتیندیاں ہن وڈکیاں۔ گھیو گھت کے آٹا گنھنا، تے جیہڑا اوہ گھیوا نال آٹا گدھ ہویا، مڑ اوہدی بڑی نرم تے بھر بھرنی روٹی انج گنگلیاں چ کنج کے منہ تے لے وینا پوندی گئی، بھرنن وگدی گئی۔ کھان بڑی سوکھی، جیہدے منہ چ دند ہک وی نہ ہووے آئی، اوہ بھی اوہ روٹی بڑی رج کے کھا لیندا ہے تے سوادی کھا لیندا ہے۔ ہک تاں اوہ روگویاں پکدیاں ہن بھئی جیہڑا آٹا گجھدے گھیوا چ اے۔ دوجا مڑ چوپڑیاں روٹیاں وڈکیاں وچ ہتھ لا کے پکیندیاں ہن، پیڑا ٹکنا تے اوہدے وچ گھیو دے کے تے اتوں پیڑا ول لینا۔ مڑ اوہ روٹی وچکاروں دو حصے ہو کے پکنی تے بڑی سوہنی تے لال رتی اوہ ہوندی آئی تے اتوں مڑ اوہنوں چوپڑنی۔ دوجیاں اوہ روگویاں ہوندیاں ہن۔ تریجا دیسی گھیوا دی چوری تے وت بڑی مشہور شے آئی، خصوصاً جیہڑی عید ہوندی آئی، روزے والی چوری توں بعد ہوندی ہی نہیں۔ تے دوجا جیہڑا کسے گھر چ دمان ہووے آئی، کوئی خوشی ہووے آئی، تے دمان جیہڑا ہوندا آئی، اوہ بھی چوری نال ہی نکلدا آئی۔ چوری بڑی کھاجدی گئی۔ پنجابی وسبے دی نا سب توں ٹکے والا جیہڑا کھانا آئی، اوہ چوری آئی۔ چوری دی بڑی عزت رو ہوندی آئی۔ تے جتلے چوپڑیاں روٹیاں انہال تندوری چ بڑیاں پکدیاں ہن۔ چیتر جتلے لگدا ہے نا، گرمی ہوندی ہے، تندوریاں تپدیاں ہن۔ اوتھوں عموماً جٹکیاں گھراں وچ سالن بند ہو ویندا ہے۔ چیتروں شروع ہوندیاں ہن، چیتر، ویساکھ، جیٹھ تے ہاڑ۔ ایہہ 4 مہینے دوپہریں تے تندوری وچ چوپڑیاں ہی ٹکیاں پکدیاں ہن۔ ساون جا مڑ سالن شروع ہوندے ہن۔ بھئی چیتر مولیاں پھل کڈھے ہوندے ہن، مونگرے ہوندے ہن، پہلے وچ مونگرے پئے گھتنے۔ مڑ اوتھوں اگاں ہونا تے مڑ وتاؤں ہوندے ہن، وتاؤاں دا بھڑتھا ہونا تے اوہدے نال چوپڑیاں روٹیاں کھانیاں۔ مڑ ہلوانیاں دیاں بلیں تاں کالکیاں بن ویندیاں ہن۔ اوہ کالکیاں دا بھڑتھا کرنا تے اوہدے نال کھانیاں روٹیاں۔ مڑ اس توں اگاں امباں دا بور لگ ویندا ہے، اوہ نکیاں امبیاں جیہڑیاں ہوندیاں ہن، انہاں دیاں چٹنیاں کر کے اوہدے نال چوپڑی روٹی کھانی۔ مڑ جتلے شے لگ وینا، مڑ پچھے وسل رہ ویندا، روٹی تندوری تائی، وچ وسل چ سٹیا تے روٹیاں لاون لگ پیا۔ اوہ روٹیاں چوپڑیاں وڈیاں وڈیاں ٹکیاں ہونیاں، جٹاں اوہ دو دو لسی نال بیڑنیاں تے بڑا ٹھٹ ہونا۔ سونو پچھے جا کے وت کو سالن تے دل کردا ہے، سالن والے پاسے بھوندے ہن۔ ایہہ 4 مہینے تے گھیو ہی لے کے ویندا ہے۔ مڑ دیسی گھیوا دی تریوڑ پانیاں وچ بڑی مشہور ہوندی ہے۔ باغاں بھیڑ ہوندے ہن، سراں سوٹے لگ ویندے ہن۔ جن سوٹے لگ ونجے آئی، اون بھی ٹھو ٹھو گھیو دینا۔ جدا چوکھا کم بولن والا ہووے آئی، خصوصاً جیہڑے سیر ڈھولے آہدے ہن، انہاں دے کن وی جگ جگ او گھیوا دی تریوڑا دا بنا کے رکھنا، انہاں نال نال لیندے رہنا تے ڈھولے آہدے رہنا۔ تاں کسے بندے توں باہلیاں گلاں کراوی آ نا، تے تریوڑ اس نہ پیتی ہووے، جھٹ ہن کھپا رہوی آ، تاں او آہدا ای، بھیڑیا بس کر، مینوں توں انج پیا کھپیندا ایں جیویں مینوں دیسی گھیوا دی کوئی تریوڑ دتی ہوئی اے۔ او دیسی گھیو جیہڑا ہوندا اے، اوہدی تریوڑ جیہڑی اے، او بڑی کم دیندی اے۔ تے اس توں پچھے مڑ او کھانے دے مختلف طریقے ہوندے ہن۔ ہک تاں ایہہ بئی روٹی راتاں دی تندوری تے جھل ونجے ہا، اتاں مکھن تے وچ تھوڑی جہی کھانی جہی شکر سٹ کے او رلا کے کھانا، او تے جٹاں دا بڑا آئیڈیل کھانا ہوندا اے۔ تے خصوصاً آہدے ہن بئی جاتکاں دا دماغ ترکھا کریندا اے۔ انہاں نے او رلا رلا کے دینی۔ مڑ ہک بوڑواں بڑا مشہور اے، ونگاراں پوندیاں ہن تے ونگاراں دا چاہ ویلے دا جیہڑا کھانا ہوندا اے، جیہڑا ناشتہ ہوندا اے، او بوڑواں ہوندا اے۔ بوڑواں کیویں ہوندا اے؟ بئی گھیوا دا وی پتیلا نال دھر چھڑنا تے نال کنا شکراں دا وی دھر چھڑنا۔ سگلے چ گھیو پانا، اتوں شکر سٹنی، گھول کے تے ڈیک لا وینی۔ اوہدے جٹ او ادھ ادھ سیر، ترے ترے پا گھیوا دے جیہڑے ہن، او سرخ چھڑیندے ہن تے مڑ کماں دھندے چوں پچا وی ویندے ہن۔ او بوڑواں جیہڑا ہوندا اے، او بڑا مشہور ہوندا اے۔ مکھن اونج کھان بڑا سوادی ہوندا اے۔ تے مڑ او جٹاں دی جیڈا جیڈا وجود ہووے ہا، انج او کھا پی ویندے ہن۔ تے ادھر تائیں وی ہوندا اے، بس ساڈے اتھے وڈکیاں چ نا، میتھوں تاں پنجویں چھیویں پیڑھی چ ہک وڈکا اے، بڑا مشہور رہیا اے اپنے قد بت تے ٹلا دی وجہ توں، بابا لکھو ہاکو دا۔ چکوڑے ساڈے ہک ٹبر اے، اتھوں اس لوک آنا ای۔ ماؤ ان کنا گھیوا دا بنیا پیا ای، او دتا، اس آکھیا، پترا گھیو لئی ونج، اے کھتریاں نے ویچ کے جیہڑی کوئی دوانی بنی او توں لئی آویں۔ بڈھڑے او کنا سراں تے دھر لیا۔ لوک آیا، ادوں ہو ہوا کے جیہڑا کوئی کم بتی گیا کڈھ کے ڈیگری نوں گھر ہٹیا۔ تاں ماؤ پچھیوس، بھئی لکھو پترا، کے کجھ بنیا ای گھیو؟ اس آکھیا، ماؤ ترے ڈیکاں بنیاں، میں راہ چ لا چھڑیاں نیں۔ جٹ گھیو کھا پی وی ویندے ہن، پچا وی ویندے ہن، تے گھیوا نال ای ٹھٹ اے، گھیوا نال ای زندگی اے۔ ہن گھیوا دی جائی تے مورے آ گئے۔ کمپنیاں اشتہار دیندیاں ہن، بس ساڈا کوکنگ آئل تے ساڈا گھیو اتنا چنگا اے، تے ہوندا بھین جائیں کہ مورا اے۔ جیہڑا او کالیاں تے بولیاں دے دودھاں توں لتھیاں ہوئیاں تھریاں دے رڑکے ہوئے گھیو ہوندے ہن، انہاں دے ہک اپنا ٹھٹ تے اپنا سواد ہوندا اے، پر ساڈے او نصیباں چوں چی گیا، کوئی نہیں ہن لبھدا۔ گھیوا دی اج تہاڈے نال گل کرنی اے۔ اجاں ہور لسی دودھاں دیاں سہ ساریاں گلاں رہندیاں ہن۔ ویکھ جیوں جیوں لگدا رہیا، انشاءاللہ گل کردے رہساں گے۔ تہاڈے سارے سنگیاں کان ڈھیر محبتاں تے ڈھیر دعائیں۔ شالا جگ جگ پجیو، حیاتیاں مانو۔ تے نال اخیرلی گل، بس ساڈا یوٹیوب چینل پنجاب وسیب اوہنوں جھاتی ضرور گھتنی آ۔ تے چنگا لگے، سوادی لگے، تے مڑ او سبسکرائب کر کے ٹلی والا بٹن وی ضرور مننا اے۔ شالا جگ جگ پجیو تے حیاتیاں مانو۔ چڑھدی کلا، سب دی خیر، سب دا بھلا، رب راکھا۔